صرف اتنا عرض کرنا چاہنا کہ اللہ تعالی نے قرآن پاک اندر صبر اور نماز تو مدد کا حکم ارشاد فرمایا ہے. انصاف دی تکڑی دے وچ یہ بات تول کے دسو بھی صبر اور نماز اے اللہ ہے یا غیر اللہ ہے؟ جواب آئے گا جی غیر اللہ ہے. اللہ دے نال انہاں دا کوئی تعلق نہیں. صبر بھی بندے دی علامت ہے, نماز بھی انسان دی علامت ہے. یہ غیر اللہ نے, یہ دونوں چیزاں غیر اللہ نے. اور انہاں دے کول اس رب دا حکم ہے مدد طلب کرن دا جڑا رب قرآن دے وچ ارشاد فرماندا ہے بھی میں شرک والا گناہ معاف نہیں کرنا. یہ دونوں چیزاں غیر اللہ نے. اور اس رب نے قرآن دے وچ یہ بات ارشاد فرمائی جڑا رب قرآن دے وچ فرماندا ہے بھی میں شرک معاف نہیں کرنا. وہی رب ارشاد فرما رہا ہے بھی صبر کولو بھی مدد لو, نماز کولو بھی مدد لو. صبر تو بھی مدد ہوندی رہے گی, نماز تو بھی مدد ہوندی رہے گی, ان دا انکار نہیں ہو سکتا. قرآن پاک دی اس آیت دے پیش نظر صبر کولو بھی مدد لینا جائز ہے, نماز کولو بھی مدد لینا جائز ہے. آیا کہ نماز ادا کرنا بھی انسان دی علامت ہے, صبر کرنا بھی انسان دی علامت ہے. اگر اے نماز میری تہاڈی ادا کیتی, صبر میرا تہاڈا کیتا, اگر اے مددگار ثابت ہوتا ہے تو کی خیال ہے میدان کربلا اندر جیڑی نماز مولا حسین پاک نے پڑھی ہے وہ ساڈے واسطے کتنی مددگار ثابت ہوئے گی. اگر اج دے دور اندر 14 صدیاں گزرن تو بعد میرا تہاڈا صبر اگر مددگار ہے تے جڑا صبر کربلا دے میدان اندر میرے امام حسین پاک نے کیتا ہے وہ صبر میرا تہاڈا کڈا مددگار ہوئے گا. اگر ایک عام مسلمان نماز ادا کرے, عام مسلمان صبر کرے, ان دی نماز اور ان دا صبر جڑا ہے وہ مددگار ہے, تے دسو مسلمانوں جیڑا صبر مولا حسین پاک کربلا دے میدان وچ کیتا اور جیڑی نماز مولا حسین کربلا دے میدان وچ ادا فرمائیے وہ دنیا دے مسلمانوں واسطے کتنی بڑی مددگار ہوگی. پھر کیوں نہ اس طرح کہہ لئے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے, اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے. سجدے اوروں نے بھی کیے اس کا عجب انداز ہے, اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے. لیکن یہ بات بھی بھئی طے شدہ ہے, راستے نہیں بچا دے, رہنما بچا دے نے. حضرت موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام جڑے راستے تے چل رہے سن اسی راستے تے فرعون دی قوم بھی سی. لیکن حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اور انہاں دے سارے امتی اس راستے تو گزر کے کامیاب ہو گئے, بچ گئے. اسی راستے تے فرعون دے سارے منن والے برباد ہو گئے, غرق ہو گئے. ثابت ہویا بھی راستے نہیں بچا دے, رہنما بچا دے نے. کربلا دے میدان اندر حضرت حر کامیاب نظر آئے. حضرت حر کیویں کامیاب ہوئے؟ نہ انہوں نے نماز بدلی ہے, نہ انہوں نے روزہ بدلیا, نہ انہوں نے کلمہ بدلیا. نماز بھی انہوں دی وہی ہے, روزہ تے کلمہ بھی انہوں دا وہی ہے. اگر کوئی میرے کو پوچھے حضرت حر کیویں کامیاب ہوئے نے, ایکو بات ہے, نماز روزہ کلمہ وہی ہے جڑا یزیدی ٹولے دا. اگر حضرت حر کامیاب ہوئے نے تو انہوں نے اپنا رہنما حسین بنایا ہے. جنہ دا رہنما یزید سی وہ بھی برباد ہو گئے, انہوں دی نسلیں بھی تباہ ہو گئیاں. تے جنہ نے رہنما میرے نبی دا نواسا بنایا وہ بھی کامیاب ہو گئے, انہوں دی نسلیں بھی کامیاب ہو گئیاں نے. رہنما بچا دینے, رہنما بچا دینے.
بہت سارے بندے اپنے آپ کو سیدھا سادہ ثابت کرنے لو جی اسی تو نماز ہی پڑھنی ہے جنہیں مرضی پیچھے کھلو کے پڑھ لئیے. میں کہنا سونے تو نماز ہی پڑھنی ہے تے ایویں آپ دے کولوں نہ گلاں بنا بھی جنہیں مرضی پیچھے کھلو کے پڑھ لئیے. کربلا دے میدان اندر دونوں پاسے جماعتاں کلمہ بھی پڑھدیاں نمازاں بھی پڑھدیاں باقی بھی سارے دین دے کام کردے ہیں, لیکن کامیاب صرف مولا حسین والے کیوں ہوئے نے؟ اس واسطے کہ حق مولا حسین کے نال سی, یزید گمراہ سی. جڑے مولا حسین دے پیچھے پڑھتے رہے انہاں دی نمازاں بھی قبول, انہاں دے روزے بھی قبول, انہاں دی تلاوتاں بھی قبول, انہاں دے ذکر اذکار بھی قبول ہوئے. جنہاں نے یزید پیچھے پڑھیاں آپ بھی برباد ہو گئے, انہاں دی نسل بھی برباد ہو گئیاں. ایویں جی جن دے پیچھے پڑھیے نماز ہی پڑھنی, یزید پیچھے پڑھنے والے بھی کیوں نہیں ہوئی؟ اگر خالی نماز کی بات ہوندی سرکار دو عالم جان عالم رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک نے یہ کیوں بات ارشاد فرمائی والذین اتخذوا مسجدا ضرارا وکفرا وتفریقا بین المؤمنین. اگر نماز کی بات ہوندی یا صرف مسجد کی بات ہوندی, امام دی اور عقیدے دی بات نہ ہوندی, اللہ تعالیٰ نے فرمایا بھی مسجد ڈھا دے, ایندا دین اسلام دے نال کوئی تعلق نہیں, اے مومناں نو توڑن واسطے مومناں دے وچ تفرقہ پان واسطے بنائی گئی ہے. میں کہنا سونیا منافقاں نے مسجد بنائی, نبی تو ہٹ کے انہوں نے اپنا امام رکھیا, تے جنہاں نے نبی نو اپنا امام بنایا اللہ تعالیٰ نے اس مسجد وچ نماز ایک پڑھن دے بدلے 50,000 نمازاں دا ثواب رکھیا, تے جنہاں نے نبی نو چھڈ کے ایرے گہرے نو اپنا امام بنایا اللہ نے انہاں دی مسجد نو ڈھوان دا حکم ارشاد فرما دیتا. اس واسطے راستے نہیں بچا دے, اگر بچا دے نے تو رہنما بچا دے نے, رہنما بچا دے نے. حضرت حر دے کامیاب ہون دی وجہ نماز روزہ حج اپنی جگہ تے, تلاوت ذکر اذکار اپنی جگہ تے, لیکن حضرت حر اگر کامیاب ہوئے نے انہوں نے اپنا امام مولا حسین نو بنا لیا ہے, جس دی برکت دے نال حضرت حر کامیاب ہوئے نے. جان عالم رحمت عالم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا السیدہ شباب اہل الجنہ, میرا حسن بھی جنتی جوانہ دا سردار ہے, میرا حسین بھی جنتی جوانہ دا سردار ہے. کلمہ طیبہ پڑھن دی برکت دے نال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفاداری, عزت و ناموس رسالت اور ختم نبوت دی پہرے داری دی برکت دے نال انشاءاللہ تعالی اسی بھی جنتی ہاں اللہ دے فضل و کرم نال. اگر اے صورتحال دیکھی جائے سرکار ارشاد فرما دے نے کہ میرا حسن بھی جنتی جوانہ دا سردار, حسین بھی جنتی جوانہ دا سردار. اس بات نو اگر دیکھا جائے تو گل سمجھانی کوئی مشکل نہیں. حسن حسین پاک دونوں شہزادے نبی دی ساری امت دے نوجوان جتنے بھی جنت وچ جان گے انہاں سارے تو افضل نے, کیونکہ سردار افضل ہوتا ہے, کیونکہ سردار افضل ہوتا ہے. اس اعتبار دے نال مولا حسین پاک دی نماز بھی ساری نماز نالو آلہ, انہاں دا ذکر بھی ساڈے ذکر نالو آلہ, انہاں دی تلاوت بھی ساڈی تلاوت نالو آلہ, انہاں دا سجدہ بھی ساڈے سجدے نالو آلہ, انہاں دا ہر فعل ساڈے فعل نالو آلہ. استعینوا بالصبر والصلاۃ, اگر ساڈی نماز مددگار ہے, ساڈا صبر اگر مددگار ہے, پھر یقین کرو میرے مولا حسین دی نماز بھی ساڈی نماز نالو وڈی مددگار ہے, میرے مولا حسین دا صبر بھی ساڈے صبر نالو وڈا مددگار ہے. کسی نے دل سے پوچھا ہے بتا کہ کیا حسین ہے, کسی نے دل سے پوچھا ہے بتا کہ کیا حسین ہے, دھڑک دھڑک کے بول اٹھا صدا, صدا حسین ہے. کسی نے دل سے پوچھا ہے بتا کہ کیا حسین ہے, دھڑک دھڑک کے بول اٹھا صدا, صدا حسین ہے. شان اہل بیت دیکھ سبھی کے سب مثال ہیں, کوئی نہیں حسین سا, حسین بس حسین ہے. شان اہل بیت دیکھ سبھی کے سب مثال ہیں, کوئی نہیں حسین سا, حسین بس حسین ہے. عمر سے چل عمیر تک, بشر سے چل بشیر تک, بڑے بڑے یہ کہہ گئے بہت بڑا حسین ہے,
عجب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے، اور اس سے بڑھ کے جیت گیا یزید تھا حسین ہے۔ یزید ہے سی بڑی صدیاں پہلے سی، اج بھی میرے حسین دا جھنڈا لہرا رہا ہے۔ یزید تھا حسین ہے۔ اس آیا کریمہ تو بعد اللہ تعالیٰ نے جڑی آیا کریمہ نازل فرمائی، ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ ارشاد فرمایا جڑے اللہ دی راہ وچ اپنی جان قربان کر دیں انہاں نوں بھئی مردہ نہیں کہنا، جڑے اللہ دی راہ وچ اپنی جان قربان کر دیں انہاں نوں مردہ بھئی مردہ نہیں کہنا، بل احیاء او زندہ نے، ولکن لا تشعرون، لیکن تانوں انہاں دی زندگی دا شعور نہیں ہے۔ شہید دے تعارف اندر پہلی بات عرض کرنا چاہنا، اللہ تعالیٰ نے سورۃ الفاتح شریف دے اندر ارشاد فرمایا صراط الذین انعمت علیہم، اللہ تعالیٰ نے مینوں تانوں ساری دنیا دے مسلماناں نوں ایک دعا دا طریقہ عطا فرمایا، بھئی میری بارگاہ دے وچ جدوں تسی دعا کرنی ہے انج کر کے دعا کرنی ہے، یا اللہ سانوں انہاں لوگاں دے راستے تے چلا جنہاں تے تو انعام فرمایا ہے، سانوں انہاں لوگاں دے راستے تے چلا جنہاں تے تو انعام فرمایا ہے۔ پارہ نمبر 5 سورۃ النساء دے اندر اللہ تعالیٰ نے فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، ارشاد فرمایا انعام انہاں لوگاں تے ہے جڑے نبی نے، صدیقین سچے نے، والشہداء شہید نے، والصالحین اولیاء اور علماء دے گروہ وچ نے۔ اللہ تعالیٰ نے فرمایا بھی انہاں 4 گروہاں تے ساڈا انعام ہے۔ اس آیا کریمہ تو یہ بات بھی بالکل آسانی دے نال واضح طور تے ثابت ہو گئی بھی شہداء اس وجہ تو زندہ نے کہ انہاں تے انعام الہی ہے۔ شہداء زندہ نے تے انہاں دے زندہ ہون دی جڑی وجہ ہے وہ کی ہے؟ انعام الہی۔ اللہ فرماندا بھی میرا انہاں تے انعام ہے، میرا انہاں تے انعام ہے۔ بالکل اس گل نو اپنے عقیدے نو مضبوط کرن واسطے ایک اور قرآن دی آیت دا سہارا لین لگا۔ اللہ فرماندا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ، جیڑا بھی کلمہ پڑھن والا ایمان والا نیک عمل کر کے زندگی گزارے گا، اللہ پاک ارشاد فرماتا ہے ان دی زندگی مکمل ہونی ہے، فرشتے نے روح قبض کر لینی ہے، ان دے محلے داراں نے، ان دے رشتہ داراں نے، ان دے بیلی سجنا نے اپنے موڈے تے چک کے قبر وچ دفنا دینا۔ لوکی آکھن گے منا مٹی اتے پی گئی ہے، دنیا تو چلا گیا ہے، جویں مرضی ان دے بارے لوکی گلا کرن، لیکن اللہ فرماتا ہے جاوے گا ایمان دی حالت نال، اسی انہوں انعام کی دینا ہے، فَلَا نُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، دنیا انہوں دے بارے جویں مرضی بات کرے، اللہ فرماتا ہے اسی انہوں پہلے نالوں سونی زندگی عطا کر دیں گے، اسی انہوں پہلے نالوں بھی زندگی سونی عطا کریں گے، پاکیزہ بہتر زندگی عطا کریں گے۔ میں کہنا سونیا سنیاں دے عقیدے نو کمزور ثابت کرن تو پہلے اڈی چوٹی دا بھی زور لاوے نا، پھر بھی اپنے زور لا لا کے تھک کے پیچھے مڑ جائے گا۔ وہ ایک عام نبی دا کلمہ پڑھنے والا چنگے عمل کر کے زندگی گزارے، اللہ فرماندا پہلے نالوں بھی زندگی ستھری مل جائے گی۔ وہ چنگے عمل کی نے؟ میرے نبی دیاں سنتاں۔ چنگے عمل کی نے؟ میرے نبی دے طریقے، میرے نبی دیاں سنتاں۔ وہ جڑا ساڈے نبی دے طریقے تے اپنی زندگی گزار جائے، اللہ فرماندا اون دی زندگی بھی پہلے نالوں بہتر ہو جاندی ہے۔ جیندے نقش قدم تے مینوں تینوں پہلے نالوں بہتر زندگی ملدی پئی، بس اس نبی نوں اللہ نے کیسی زندگی عطا فرمائی ہونی۔ یا رسول اللہ